اس واسطے میرے کریم فرمایا وفر روایا من قام لیلۃ القدر ایمانا و احتسابا غفر لہ ما تقدم من ذنب، کہ ایمان والا خلوص نیت دے نال لیلۃ القدر دی رات نو قیام کرے گا، اللہ اس سے پہلے گناہ بھی معاف فرما دے گا، اس سے بعد گناہ بھی معاف فرما دے گا۔ نماز تراوی پڑھن والے ومن قام رمضان ایمانا و احتسابا غفر لہ ما تقدم من ذنب، ایمان والا نماز تراوی پڑھن والا اللہ اس سے پہلے گناہ بھی معاف فرما دیں، اس سے بعد گناہ بھی معاف فرما دیں۔ ایمان والا پہلے دن دا روزہ رکھ دے، من صام رمضان ایمانا و احتسابا غفر لہ ما تقدم من ذنب، ایمان والا خلوص نیت دے نال ایک روزہ رکھ دے، اللہ پہلے گناہ بھی معاف فرما دے، بعد گناہ بھی معاف فرما دے۔ اللہ اکبر کبیرہ۔ جعل اللہ صیامہ فریضۃ، میرے کریم آقا فرمائے وہ مہینہ ہے جس تے روزے رب نے تواڈے تے فرض کیتے، جس تے روزے رب نے تواڈے تے کی کیتے، رمضان دے روزے امت مصطفیٰ تے کینو فرض، وقیام لیلۃ تطوعا، اور رات دا قیام جڑا ہے وہ سنت مبارک ہے، رات دا قیام جڑا ہے وہ کیے سنت مبارک ہے، میرے نال بول دیا آنے، رات دا قیام کیے سنت مبارک، اللہ اکبر کبیرہ، اللہ اکبر۔ کان کمن ادا فریضۃ فیما سواہ، اللہ اکبر کبیرہ۔ کان کمن ادا فریضۃ فیما سواہ، رمضان دی راتاں دی اندر جڑا نفل پڑھ دے اللہ انہوں فرضاں دا ثواب عطا کر دے، رمضان دی راتاں دی اندر جڑا نفل پڑھ دے اللہ انہوں فرضاں دا ثواب عطا کر دے۔ ومن ادا فریضۃ فی کان کمن ادا سبعین فریضۃ فیما سوا، اور رمضان المبارک دے اندر جیڑا فرض ادا کر دے اللہ اس کا ثواب بڑھا کے 70 گنا زیادہ عطا فرما دیتے ہیں۔ فرضاں دا ثواب کتنا ہو گیا؟ نفلاں دا ثواب فرضاں دے برابر، فرضاں دا ثواب 70 گنا زیادہ۔